بعد میں سنایا جائے گا۔ صاحب، کرسی نوں ماں دی گود سمجھ کے بہہ جا۔ اور ریت تے ایہہ وے کہ تیرے قانون دا محافظ مجرم نوں گھسیٹدا ہویا تیرے دربار وچ لے کے آندا اے۔ پر اج میں تیرے قانون نوں موڈھیاں تے چک کے لیایا کہ تیرا قانون بڑا ای نازک اے۔ جے کھچ دھرو کردا تے کرچی کرچی ہو جانا سی۔ ایہنوں کہندے نیں صاحب، کدی چاچے دیاں، کدی بابے دیاں۔ انصاف ایک ملزم کا شکر گزار ہے۔ او لکھ مبارکاں تینوں۔ اکو ساہ اچ کافر توں مسلمان ہون والیا، میں تینوں مبارکباد دینا۔ تمہاری یہ نیکی بتا رہی ہے کہ کبھی شرافت ہی تمہارے گھر کی مہمان تھی۔ او صاحب، اصل رولا شرافت دا، تیرے اس قانون دا، جیہڑا ہتھ جوڑ کے شریفاں نوں بدمعاش بناندا اے تے فیر اوہدے کولوں مہینہ منگدا اے۔ انصاف قانون کے محافظوں کا یہ ظلم جانتا ہے۔ انسپکٹر، قانون کے اس محافظ کی ہتھکڑی کھول کر اسے اسپتال پہنچا دو اور مجرم کو جیل بھیج۔ اوئے صاحب، سرکار تے اگے ای مقروض اے۔ کیوں ایہہ ہتھکڑی توڑنا اے؟ او چابیاں کھیسے چ ہون تے گھر گھر دے بوہے نہیں توڑی دے۔